سنی ہون دی شرط اے، اے حضور دیاں نسبتاں اک پاسے۔ سنو، سنی کینوں آہندے نیں؟ اینوں آہندے نیں سوا ہتھ رسا تے سرے تے گڈ۔ فقیر دی گل سنو میرے بچو، تہاڈے تے اللہ راضی ہووے۔ اجے تے میں تقریر شروع وی نہیں کیتی، اجے تقریر نہیں شروع کیتی، اجے مڈھ پیا بننا، تقریر اجے کرنی ہے، حوصلہ رکھو۔ ہاں جے تساں ٹھو مکوینی ہووے تے 10 لے مکا لاں۔ سید مہر علی شاہ صاحب مدینے گئے۔ مریداں نوں فرمایا، حلوہ پکاؤ۔ ایس توں اگے میں بس چا کراں تے تقریر شروع کر لواں تے بندی، کیونکہ ایتھے ہن اینڈ کر دے۔ سید مہر علی شاہ صاحب مدینے گئے، سمجھانا کی چاہ رہیا میں، سنی کینوں سدے؟ جیہڑا سنی سکول آف تھاٹ ہے، اوہ ہے کی؟ شاہ صاحب مدینے گئے، مہر علی شاہ صاحب، تے انہاں مریداں نے آکھیا، اج حلوہ زیادہ پکایا لنگر وچ۔ انہاں پکایا تے پچھیا، بھئی سرکار خیر ہے، اج حلوہ پکایا؟ فرمایا، یار دعوت ہے۔ حضور کنہاں دی؟ ایہہ مہر منیر وچ لکھیا ہے واقعہ جیہڑا میں سنا رہیا۔ کنہاں دی دعوت ہے؟ فرمایا، یار مدینے شریف دی گلی دے وچ جیہڑے کتے نیں نا، اج مہر علی انہاں دی دعوت ہے۔ ہن سنیا، میں تینوں اتھاں کدے لے جاواں؟ اگاں تینوں میں گھر حضور دے کیویں لے جاواں؟ توں گلی دے کتے نال سنیاں دا تعلق تے ویکھ۔ پھر شاہ صاحب نے پگ بنھی سید پاک نے، تے حلوہ ہتھ وچ پھدیا ہے تے پہلاں کتا ڈھونڈدے نیں تے مڑ اوہدے اگے حلوہ رکھدے نیں۔ ہو سکدا ہے کسے آکھیا ہووے، شاہ جی کتا ہے۔ ہو سکدا ہے شاہ جی ہوراں دے عشق آکھیا ہووے، اوئے ہے کتا، پر ایہہ تے ویکھ گلی کیہڑی دا کتا ہے۔ بھائیا گل مکدی مکائی اے نا، جے سنیاں نوں حضور دی گلی دے کتے نال اینا عشق ہے تے دس تینوں حضور دے یاراں تے حضور دے پیاریاں نال کتنا عشق ہونا چاہیے۔